دی 6 سال دی عمر مبارک سی حضور اپنے گلی وچوں اپنے گھر وچ آئے نے آمینہ دا لال اللہ دا حبیب اپنے ویڑے وچ کھلوتے نے دائیں بائیں ویکھ رہے نے اپنی ماں نو تلاش کر رہے جدوں اماں نظر نہیں آئی کائنات دا والی اکھاں وچوں آنسو جاری ہو گئے سرکار رون لگ گئے آوازاں دیندے نے اماں آ جاؤ اماں کتھے چلی گئی ہے اماں میرا خیال کون رکھے گا اماں آ جا میرے نال پیار کرنے والی ہے اج اس مجمع دے اندر او لوگ بھی آئے نے جنہاں اپنے ہتھاں دے نال ماں دی چھار پائی اٹھائی ہے اپنے باپ دا جنازہ اٹھایا ہے اج وہ لوگ بھی آئے نے جڑے ماواں نال پیار کردے او جڑے باپ نال پیار کردے الحمدللہ وقفا والصلاة والسلام علی من کان نبی آدم بین الماء والطین وعلى آله وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا قال الله تبارك وتعالى كل نفس ذائقة الموت صدق الله مولانا العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم وصلوا عليه اللهم رب اشرح لي صدري ويسر لي امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی اسا سنیاں پیا دے سے اندر مشکلات ڈاڈیاں اے بھاریاں نے ایک کوٹھڑی ملے گی رین بدلے جیدے بوئے تنا کوئی باریاں نے اسا سنے انبیاء دے دیس اندر مشکلات ڈاڈیاں اے باریاں نے کوٹھڑی ملے گی رین بدلے جیدے بوئے تنا کوئی باریاں نے تے جد باغ اندر خزانے بال کھولے پنچھی اڑ گئے مار اڑاریاں نے جڑے کہیں سے مرانگے نال تیرے آجیو ناوی بازیاں ہاریاں نے تے جڑے ترس دے زدید نو دنے راتی جڑے ترس دے زدید نو دنے راتی آج اونا وی باریاں ماریاں نے محمد بھوٹیا چوٹھائی جگ سارا کملی والے دیاں سچیاں یاریاں محمد بھوٹیا چوٹھائی جگ سارا کملی والے دیاں سچیاں یاریاں نے
نہایت ہی واجب الاحترام دوستو بزرگو عزیز ساتھیو، اللہ رب العالمین دی حمد و ثنا تو بعد درود نبی کرم شفیع معظم تاجدار مجسم سرور انبیاء حبیب کبریاء شافع روز جزا جناب احمد مصطفیٰ محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی پاک بارگاہ دی اندر ہدیہ درود و سلام دا نظرانہ عقیدت محبت پیش کرنے تو بعد آج دی محفل پر سلسلہ ہے اس سال ثواب دی محفل ہے۔ دعا کرو میرے برادر مکرم جناب بھائی محمد اشرف صاحب، بھائی محمد ارشد صاحب، بھائی محمد افضل صاحب، بھائی محمد امجد صاحب دے والد گرامی نعمت علی صاحب دی اللہ بخشش و مغفرت فرمائے، اللہ جنت الفردوس وچ اعلیٰ تو اعلیٰ مقام عطا فرمائے۔ تو جتنے احباب آئیو ساریاں دا ہونا اللہ اپنی پاک بارگاہ میں شرف قبولیت عطا فرمائے۔ حضرات دی وقار اس سال ثواب دی محفل ہے، لمبی چوڑی تقریر نہیں، نہ ہی میں پہلی دفعہ کرن آیا تے نہ ہی تُسا مینوں پہلی دفعہ سنن آئے۔ تُسا جان دیو میرا ذوق بھی گل میں اتنی کرنی ہے جتنی سن کے تہاڈا سینہ مدینہ بن جائے، اور گل بھی تا کرنی ہے تُسا بولنا ہے تے میں بولنا ہے۔ تو سبحان اللہ کو ماشاءاللہ، کہ تُسا چپ کر کے تے چپ میں بھی کر جانا ہے، تُسا بولتے رہ جاؤ گے تے میں بھی بولتا رہ جاواں گا، خود رہ سبحان اللہ کہہ لو نا ماشاءاللہ۔ اے سال ثواب دی محفل قرآن مجید دیاں دو میں آیتاں پڑھیاں۔ اللہ رب العالمین نے ارشاد فرمایا کل نفس ذائقۃ الموت، ہر ذی روح نے فرمایا موت دا ذائقہ چکھنا ہے، کسے صدا باقی نہیں رہنا۔ اے عارضی زندگی ہے، اے چند دن دا میلہ ہے، جڑا آیا ہے ایک نہ ایک دن دنیا چھڑ کے چلا جائے گا۔ میں تقریر شروع کر دیتی ہے، مینوں پتہ ہے میرا علاقہ ہے، کافی سارے احباب ہے جڑے مینوں جان دے، میں انہاں نوں جاندا، میں ایک ایک دا نام لواں تے کافی سارے نام لے دیاں، لیکن وہ ٹائم واہ لنگ جانا ہے۔ میرے محترم بھائی شیخ احمد انور صاحب بھی بیٹھے ہیں، میں جاننا، لیکن توجہ فرماؤ، میں عرض کر رہا میں نام لواں تے ٹائم واہ ہے۔ ایک جملہ جنہاں نوں میں جاننا انہاں نوں میں جاننا تے جنہاں نوں میں نہیں جاندا انہاں نوں زہرا دا بابا جاندا ہے۔ کملی والے دی نگاہ ہو گئی، آپ گل شروع کریے۔ فرمایا ہر ذی روح نے موت دا ذائقہ چکھنا ہے، جڑا آیا ہے ایک نہ ایک دن دنیا چھڑ کے چلا جائے گا۔ سادے لفظہ جی کہہ دیا صدا کوئی چیز نہیں، صدا ہے یا خدا دی خدائی ہے یا مدینے والے دی بادشاہی ہے۔ باقی جیڑا بھی آیا ہے انہیں ایک دن دنیا چھڑنی ہے، امیر ہے انہیں بھی چلے جانا ہے، غریب ہے انہیں بھی چلے جانا ہے، چودھری ہے انہیں بھی ٹر جانا ہے، ایم پی ہے، ایم ایل اے ہے، وڈیرا بندہ جگیردار وزیر مشید ہے انہیں بھی چلے جانا ہے۔ جدوں موت دا پیغام ہونا ہے نا، ہر شہر چھڑ چھڑا کے بندے نے ٹر جانا ہے، اے ساریاں کوٹھیاں تے کاراں تے بلڈنگاں ہر شہر اتھے رہ جانی ہے۔ بس مالک دا پیغام آ گیا، ہر شے ایسا چھڑ چھڑا کے چلا جانا ہے، لیکن سنو ذرا مالک دی بارگاہ چ دعا منگیا کرو، اللہ سے مرنا تے ہے، لیکن جدو مریے بس ساڈی موت آوے نا، ادھروں روح نکل دی ہوئے ادھر مصطفیٰ دے چہرے دا دیدار ہوندا ہو، پھر موت نہیں، موت حیاتی بن جائے گی، موت فنا نہیں بلکہ بقا بن جائے گی۔ مرنا تے ہے، کسی نے بڑی خوب ترجمانی کی تھی ہے، اگر تسی ذوق رکھو میں تانوں پڑھ کے سناواں، لیکن سبحان اللہ فرماؤ ماشاءاللہ۔ عزیزان دی وقار کسی نے بڑی خوب ترجمانی فرمائی ہے، انہیں آکھیا کوئی بن گیا رونق اکھیاں دی، کوئی چھوڑ کے شیش محل چلیا، کوئی بن گیا رونق اکھیاں دی، کوئی چھوڑ کے شیش محل چلیا، کوئی پلیا ناز تے نخریاں وچ، کوئی ریت گرم تے تھل چلیا، کوئی بھل گیا مقصد آمن دا تے کوئی کر کے مقصد حل چلیا، ایتھے ہر کوئی فرید مسافر کوئی اج چلیا کوئی کل چلیا۔ میرے بھائیو صدا کسے نہیں رہنا، یہ عارضی زندگی ہے، ایک چند دن دا میلہ ہے، جہاں آیا ہے ایک نہ ایک دن دنیا چھڑ کے چلا جائے گا، لیکن تینوں پیغام دے کے جاواں گا، اپنی زندگی دی حفاظت کر لے، اپنے شب و روز لو، امام الانبیاء نبی پاک علیہ السلام نے سنت دے مطابق گزاریا کر۔ میرے آقا علیہ السلام نے فرمایا ہے، ابور فرماندے نے فرمایا زندگی نو موت تو پہلے غنیمت جاؤ، پتہ نہیں کیڑے ویلے موت آ جائے، کیڑے ویلے رب دا پیغام آ جائے۔
جائے کیونکہ مالک دا جس ویلے پیغام آتا ہے اسرائیل نہیں ویکھدا یہ نوجوان ہے یہ بچہ ہے یہ بوڑھا ہے یہ گھر خالی ہو جائے گا بچے یتیم ہو جان گے یہ بیوی بیوہ ہو جائے گی نانا اسرائیل ہوندا ہے روح قبض کر کے لے جاندا ہے تیرے تے میرے کریم نبی فرمایا زندگی نو موت تو پہلے غنیمت جانو میرے آقا علیہ السلام نے فرمایا حضور فرماندے مالک نے اگر مال دیتا ہے فرمایا اس مال نو تنگ دستی تو پہلے غنیمت جاؤ فرمایا رب دے رستے دی اندر خرچ کریا کر فرمایا رب دی راہ وچ خرچ کریا کر اس تو پہلے تنگ دست ہو جائے امام الانبیاء نبی پاک علیہ السلام نے فرمایا خیال کریا کر اس زندگی نو اپنی جڑی زندگی ہے تیری اینو نبی پاک علیہ السلام دی سنت تے گزارے گا دنیا تے اون دا مقصد بھی پورا ہو جائے گا دنیا تو جان دا مقصد بھی پورا ہو جائے گا کیونکہ صدا تے کسے نہیں رہنا عارف کھڑی میاں محمد بخش فرمایا صدا نہ باغ بلبل بولے صدا نہ باغ بہارا صدا نہ باغ بلبل بولے صدا نہ باغ بہارا صدا نہ ماپے حسن جوانی صدا نہ صحبت یارا میرے بھائیو ذرا توجہ فرمانا کسے صدا نہیں رہنا یہ عارضی زندگی ہے لیکن سجنا کچھ رشتے ایسے ہیں جدو گھراں وچوں چلے جاندے گھر ویلا ہو جاندا ہے ویڑا ویلا ہو جاندا ہے وہ ہستیاں کون نے وہ ماں باپ ورگیاں ہستیاں جدو یہ گھروں چڑیاں جاندیاں ویڑا ویلا ہو جاندا ہے گھر خالی ہو جاندا ہے پتہ ماں باپ دا مقام کی ہے تیرے تے میرے آقا امام الانبیاء دی بارگاہ سی سرکار مدینہ علیہ السلام نے فرمایا الجنت تحت قدام الامہات فرمایا جنت ماں دے پیرا تھلے اگر باپ دی گل آئی ہے امام الانبیاء نے فرمایا رضا اللہ فی رضا الوالد فرمایا باپ دی رضا رب دی رضا ہے مسلمانوں اے جڑا بابا بزرگ ہو جاندا ہے چٹی داڑھی والا جدی آئی تو عزت نہیں کردا جدی قدر نہیں کردا بیمار ہو جائے چار بھائی دروازے نہ لگ جاندی ہے اس بابے دا بڑا مقام ہے دی قدیا قدر کریا کر اس باپ دی عزت کریا کر کیونکہ جدو یہ دنیا تو چلا جائے گا پھر تمہیں پتہ چلے گا میرے نبی پاک علیہ السلام نے فرمایا تین دعاواں کدی رد نہیں ہوندیاں یا رسول اللہ کیڑیاں فرمایا ایک مظلوم دی دعا فرمایا مظلوم جس ویلے دعا کرتا ہے وہ رد نہیں ہوندی یا رسول اللہ دوسرے فرمایا ایک مسافر دی دعا فرمایا مسافر جس ویلے دعا کرتا ہے وہ بھی رد نہیں ہوندی یا رسول اللہ تیسری دعا کیڑی ہے میں جملہ آکھا ہر بندہ بولے جڑا ماں پیو ناراضی آیا بیٹھا ہے ذرا توجہ فرمانا جملہ پڑھ کے میں اندازہ لونا ہے تسی سو گئے ہو یا جاگ دیو گئے میرے آقا فرمایا تیسری باپ دی دعا فرمایا باپ جس ویلے اپنی اولاد دے حق وچ دعا کردا ہے اللہ موڑدا نہیں بلکہ مالک قبول فرما چھڑدا معلوم ہویا باپ دعا کرے اللہ رد نہیں کرتا مالک قبول فرما لیندہ ہے اور سنو ذرا باپ دا مقام پوچھن والیا دسنا چونا تیرے تے میرے آقا امام الانبیاء دی بارگاہ سے مدینے دے تاجدار دے سرور کائنات دے آمینہ دے لال دے اللہ دے محبوب بیٹھی ہوئے صحابہ بھی بیٹھی ہوئے سر یارو کیسا سما ہوگا وہ کیسا منظر ہوگا اگے پیچھے صحابہ بیٹھے وچ آمنہ دا لال بیٹھا ہویا ہے اگر میں جملہ آکھا تیرے ذوق دی خاطر شاید کہ سبحان اللہ سنا دے میں آنا اگے پیچھے تارے بیٹھے وچ چن بن کے مدینے دا تاجدار بیٹھا ہویا ہے حضور بیٹھے سر میرے آقا فرمایا صحابہ جی یا رسول اللہ میرے نبی فرمایا صحابہ جنت دا درمیانی دروازہ دیکھنا جے ان نبی دے غلامہ ہی نہیں آکھیا سونیا بیٹھے زمین دیو خبرہ عرش دیا بیٹھیں دیو نانا غلامہ دا عقیدہ سی نبی ہوگا یہی ہے جڑا بیٹھا زمین دیو وے خبرہ عرش دیا لیا کرتا ہے یا رسول اللہ تے سونا آقا جی جنت دا درمیانی دروازہ حضور رسول
ول ویکھن واسطے تیار ہاں سونیا حکم فرماؤ تیرے تے میرے کریم نبی فرمایا امام الانبیاء نے فرمایا میرے غلاموں جی یا رسول اللہ فرمایا اٹھو تے اپنے اپنے گھراں وچ ٹر جاؤ یا رسول اللہ جنت دا درمیانی دروازہ ساڈے گھراں وچ کیویں آ گیا میرے نبی پاک علیہ السلام نے فرمایا گھر جا کے باپ دے چہرے دا دیدار کر لے فرمایا باپ دا چہرہ جنت دے دروازیاں وچوں درمیانی دروازہ ہے آپ کو سبحان اللہ آپ کو ماشاءاللہ اچھا تیرا ابے دا راضی بیٹھے اونچی آنکھ لگا سبحان اللہ میرے نبی فرمایا باپ دا چہرہ جنت دے دروازے وچوں درمیانی دروازہ ہے اس دروازے دی ساڈا اکبر دا سی قدر کریے اے دی عزت کریے جدوں یہ دروازہ ٹر جاندا ہے نا تے بندے نوں پھر پتہ چلدا ہے جدوں چھتری لے جاندی ہے سر تو بندے نوں پھر پتہ لگدا ہے باپ دا مقام کی ہے عرف کھڑی فرماؤندے لکھاں ساک نے بندے دے وچ دنیا لکھاں ساک نے بندے دے وچ دنیا کوئی ساک نہیں ماپیاں دے ساک ورگا لکھاں ساک نے بندے دے وچ دنیا کوئی ساک نہیں ماپیاں دے ساک ورگا پتر پاویں زمانے دا ولی ہووے نہیں ماپیاں دے پیراں دی خاک ورگا حضور دی بارگاہ سی ایک صحابی آ گیا آگے عرض کرتا یا رسول اللہ حضور میں اپنے ابے دی شکایت لوڑ آیا حضور میں شکایت کرنا آیا اپنے باپ دی حضور فرمایا کر کی شکایت کرنا ہے تو جو ہے سارے آج خاص کر نوجوان سن رہے ہو نا میری بات نو یا رسول اللہ میں شکایت لوڑ آیا اپنے باپ دی اپنے والد دی حضور فرمایا دس کی آنا ہے اندر سونیا مال میرا ہے تے میرا والد میری اجازت تو بغیر میرے مال دے وچوں خرچ کرنا ہے آئے بندے آندن نا اولاد نو پالیے یا بابے نو دئیے اولاد نو پالیے یا اماں نو دئیے اپنے پتر پالیے اپنے بچے پالیے ماں پیو نو پالیے کریے کیا حالانکہ وہ ویڑا پول گیا ہے جدو باپ ہی نو پالدا رہیا یا اسلام میرا باپ میری اجازت تو بغیر حضور میرا مال خرچ کرتا ہے سوڑیا میں شکایت لوڑ واسطے آیا امام الانبیاء نبی پاک علیہ السلام مدینے دے تاجدار سرور کائنات نے فرمایا میرے غلاموں یا رسول اللہ حکم ہوئے فرمایا جاؤ اے دے باپ نو سد کے لیا ہو اے دے باپ نو بھلا کے لے کیا ہو پس یابا ٹر گیا اس بندے دے گھر پہنچے جا کے پتہ کیتا او دا باپ مل گیا انہاں کیا بابا جی چلو تو امام الانبیاء نے بلایا تینو سرکار نے سدیا ہے صحابی رسول حیران ہو گیا خیر ہوئے حضور نے بلایا ہے انہاں کیا بابا جی چلتے سینا تیرے پتر نے امام الانبیاء دی بارگاہ میں تیری شکایت لائی ہے تینوں بلاؤن واسطے آئے ہیں سرکار نے سدیا ہے وہ بندے دی آنکھاں وچ آنسو جاری ہو گئے ہوتا رہتا ہے مولوی بولے کدا بند ہو جاتا ہے سپیکر کوئی آنکھ سبحان اللہ سے ماشاءاللہ عزیزہ نے دی وقت توجہ فرمانا امام الانبیاء دے غلاموں یہ دے وقت دے نال نال سلسلہ چلتا رہتا ہے کدی کدی مائک بھی سڑ جاتا ہے تارہ بھی سڑ جاتی ہے پھر ڈبا ہے میں عرض بیان کرنا ہے اللہ تعالیٰ میرے بھائی دے کاروبار چے برکت فرمائے لیکن سونی امام الانبیاء دا فرمائے میرے نبی فرمایا صحابہ اے باپ نے بلا کے لے کیا ہو پس صحابہ ٹر گئے جا کیا کیا بابا جی چلو تانوں حضور سدیا ہے کدے واز سے بلایا بابا جی تیرے پتر نے سرکار دی بارگاہ شکایت لائی ہے انہاں کیا تو سوتے سینا میرے بیٹے نے کیا شکایت کی دی ہے انہاں کیا بابا جی تیرے پتر نے آکھیا ہے میرا باپ میرے مال ہی جو میری اجازت بغیر خرچ کرتا ہے باپ نے جس والے جملے سنے اکھاں وچ آنسو جاری ہو گئے تانا مار کے بابا رون لگ گیا انہاں کیا بابا جی کی ہویا انہیں آکھیا اس تو پیا رونا اج میرے پتر نے سرکار دی بارگاہ میں شکایت لائی ہے اس وجہ کے نال لائی ہے میں دا مال خرچ کرنا چلو میں سرکار دی بارگاہ میں چلنا صحابہ اس بندے سے باپ میں لائے کے ٹر پڑے بس بابا ٹر پڑے
رستے دے وچ روندا بھی ہوندا ہے اکھاں وچوں آنسو بھی بہائی ہوندا ہے انہاں کیا بابا جی چپ کر جا چلنے آ سرکار دی بارگاہ اندر تو ہی جا کے اپنی گل سنا انہیں بھی سنائی ہے چلتے سہی نہ لیکن روئی جاندا ہے انہاں کیا بابا دسو تو صحیح کیوں رونا ہے انہیں آکھیا یار رون دی وجہ ہے بچپن دے اندر اے چھوٹا سی میں دی خاطر کماوندا رہیا وا اے چھوٹا سی میں گرمیاں بھی برداشت کیتیاں میں دھوپ بھی برداشت کیتی سردیاں آ جاندیاں سن میں سردیاں بھی برداشت کیتیاں ساری رات دا خیال کیتا میں آپ تے بھکھا رہ جاننا سا اینو کدی بھکھا سون نہیں سی دیتا میرے نال جو بھی ہویا میں ایدا تے خیال کیتا ہے نا اینو کپڑے بھی لے کے دیتا اینو پہنن واسطے جوتا بھی لے کے دیتا ہر شے لے کے دیتی ہے لیکن آج انہیں میری شکایت لا چھڈی ہے بس بابا روندا جاندا سرکار دی بارگاہ وچ پہنچ گیا امام الانبیاء نبی پاک علیہ السلام نے فرمایا بابا جی اے دسو تواڈے پتر نے تواڈی شکایت لائی ہے دس بابا تواڈی مرضی تو بغیر ایدا مال خرچ کرنا ہے یا رسول اللہ آقا جی ویکھو نا حضور چھوٹا سی میں انہوں پالیا لیکن میں کسی شاید مطالبہ نہیں کیتا یا رسول اللہ انہوں کپڑے بھی پہنائے نے کدی کسی شاید مطالبہ نہیں کیتا حضور دی خاطر میں گرمیاں نہیں ویکھیاں میں سردیاں نہیں ویکھیاں میں رات نہیں ویکھی میں دھوپ نہیں ویکھی حضور میں ہر شے قربان کیتی ہے انہوں پالیا حضور اگر اج میں مال وچوں کچھ خرچ کر لیا ہے انہیں تواڈی بارگاہ چ شکایت لا دیتی ہے بس میرے نبی نے اس بابے دی گل سنی ہے تے جڑا جملہ پڑھیا ہے میں تینوں پڑھ کے سنانا چاہنا مینوں نہیں پتا بندہ کیڑا بولے گا لیکن بندہ او بولے گا جڑا اندروں ماں باپ نال پیار کرن والا ہے میرے نبی نے فرمایا اس باپ دے پتر نو آکھیا جا میرے غلام اپنے گھر ٹر جا چاہے اپنے گھر چلا جا تو ہی اپنے پیو دا ہے اے تیرا مال بھی تیرے پیو دا ہے اے دی مرضی فرمایا تم ہی اپنے باپ دا ہے دا مال بھی تیرے باپ دا تیرا مال بھی سارا ایسے دا یہ دی مرضی ہے جتھے جاوے خرچ کرے تو انہوں روک سکدا بولو انہوں روک سکدا نہیں تے اج دا پتر آکھیا آپ کھاواں یا پیو نو کھاواں تو یہ حق بندا نہیں یہ گل کرن دا کیونکہ عزیزان نے گرامی کر جنہ خدمتاں کیتیاں او تے بھول دے نے او تے آندے نے لاکھ کروڑ ویکھ عطاواں باپ دیاں لاکھ کروڑ ویکھ عطاواں باپ دیاں بھول نہیں سکدے یار وفاواں باپ دیاں لاکھ کروڑ ویکھ عطاواں باپ دیاں لاکھ کروڑ ویکھ عطاواں باپ دیاں بھول نہیں سکدے یار وفاواں باپ دیاں اس نو غم دی تپدا خوف نہیں ہوندا اس نو غم دی تپدا خوف نہیں ہوندا جس دے سر تے ٹھنڈیاں نے چھاواں باپ جس دے سر تے ٹھنڈیاں نے چھاواں باپ دیاں بھول نہیں سکدے یار وفاواں باپ دیاں بھول نہیں سکدے یار وفاواں باپ دیاں اس نو جگ تے کدی خسارے نہیں پیندے کہہ لو سبحان اللہ کہہ لو اس نو جگ تے کدی خسارے نہیں پیندے اس نو جگ تے کدی خسارے نہیں پیندے جس دے ہون نال دعاواں ایک لفظ تے کہہ لو جس دے نال ہون دعاواں باپ دیاں جس دے سر تے ہون دعاواں باپ دیاں بھول نہیں سکدے یار وفاواں باپ دیاں لاکھ کروڑ ویکھ عطاواں باپ دیاں بھول نہیں سکدے یار وفاواں اچھا جی تھک گئے ہو تے ختم پڑھیے جو نہیں دیا کو پھر سبحان اللہ میرا خیال ہے سارے کہہ لو سبحان
سبحان اللہ. حضرات ماں باپ دا بڑا مقام ہے. امام الانبیاء دی بارگاہ سی تے صحابی آ کے آندا حضور میں تساں اعلان کیتا ہے بھی جنگ تے جانا ہے تے حضور چلیے ممی آیا تواڈے نال جنگ تے شامل ہونا وا. حضور جہاد تے جانا چاہنا سرکار میں نال لے چلو. میرے نبی پاک علیہ السلام نے چہرہ اٹھایا تے نوجوان نو ویکھ کے فرمایا تیری ماں زندہ ہی؟ سبحان اللہ. ماں زندہ ہی؟ سرکار زندہ ہے. فرمایا جا پھر گھر ٹر جا, جا کے اماں دے قدم جو ماں دی خدمت کر. حضور پھر فرمایا اللہ تیرے جہاد دا ثواب عطا فرما چھڈے گا. جا جا کے ماں دی خدمت کر دیا. اج کی ہوندا ہے آئے ہائے ہائے ابا جی دوائی تو پریشان نے پتر دیاں یاشیاں نہیں مکدیاں ہے. ماں دوائی تو پئی روندی ہے پتر اپنیاں عیش و عشرت وچ اپنیاں سیراں تے ٹریا ہے. بابا گھر پریشان ہے یہ اپنے معاملہ ٹریا پھردا ہے. میں نا باپ ناراض ہے تیری کوئی شے قبول نہیں. اگر جانا ہے تیری ہر شے قبول ہو جائے تو نمازاں پڑھ زکات دے خیرات کر حج کر سب کچھ کر. اگر ماں پیو ناراض ہے تیری کوئی شے قبول نہیں. اگر چاہنا ہے تیری نماز بھی قبول ہو جائے تیری زکات بھی قبول ہو جائے تیری خیرات بھی قبول ہو جائے ہر شے قبول ہو جائے پھر ماں پیو نو راضی کر لے تیری ہر شے قبول ہو جائے. سبحان اللہ. بندہ 10 لاکھ لا کے آئی دے مہنگائی دے زمانے دے جاندہ ہے کہ ہوں تے 10 تو بھی ود گیا ہے کم. کوئی پاکستان دا مفتی ہوئے سعودیہ دا مفتی ہوئے تینوں میں نو فتوہ نہیں دیندہ بھئی تیرا حج قبول ہو گیا ہے. جے کوئی دیندہ ہے تو ملنا دیو کوئی نہیں دیندہ تیرا حج قبول ہو جائے. لیکن جڑا فتوہ مدینے دے تاجدار دیتا ہے فرمایا صبح اٹھ کے جڑا محبت دی نگاہ نال ماں پیو دے چہرے دا دیدار کردا اللہ مقبول حج دا ثواب عطا فرما. مقبول آئی دا. تو میرے بھائی تینوں میری گزارش نماز تاں قبول ہے اگر ماں پیو راضی, زکات تاں قبول ہے اگر ماں پیو راضی ہے. تے باقی نمازاں بھی پڑھی یا زکاتاں بھی دیتی یا خیراتاں بھی کیتی یا ماں پیو ناراضی تے کوئی شے قبول نہیں. وہ تے پھر وہی گل ہو جاندی جڑی سلطان صاحب فرمائی ہے. آپ نے کیا فرمایا؟ فرمایا تسبیح پھری ایتھے دل تسبیح کر کے ہو علم پڑھیا تے ادب نہ سکھیا کہ لینا علم نو پڑھ کے ہو چلے کٹے تے کچھ نہ کھٹیا کہ لینا چلیا بڑھ کے ہو جاگ بنا دودھ جم دے نہیں باہو پاوے لال ہوڑ کڑ کڑ کے ہو. عزیزان جی وقار آؤ تہاڈا ذوق بھی مک گیا میں گل بھی ختم کرنے دے قریب آ گیا. آکھو سبحان اللہ تے حدیث پڑھا اگلے. حضرات ماں باپ دا بڑا مقام ہے. صحابی رسول آ گئے سرکار دی بارگاہ. اچھا ساڈے بندے کہانیاں سنن تے جڑا نا بڑی چس ہوندی ہے. جدوں انہاں نو قرآن و حدیث سناؤ نا تے منہ تھلے ہو جاندے. سبحان اللہ. بھائی اپنے کول تے سودا یا اللہ دا قرآن ہے یا نبی دی حدیث ہے سننا پینا ہے. اپنے کول ہو نہیں مائی آئی تے بابا ٹر گیا نا سرکار دی حدیث ہے. میں اپنی بات دا ذمہ دار ہاں. کوئی بات کر کے جاواں میرے کو حوالہ کوئی تے حوالہ دیا لیکن سن مصطفیٰ دی بارگاہ سے صحابی آکے آندہ سونیا میں منت مان بیٹھا مکہ فتح ہوئے گا تے جا کے میں مکے دی کعبے دی چوکھٹ نو چماں گا بوسا لواں گا. حضور میں ہن جا نہیں سکدا کسی وجہ نال. حضور دسو میں کی کراں؟ میں منت مننی سی تے منت لازمی پوری کر رہی. حضور دسو کی کراں؟ میرے کریم فرمایا آئے ہائے ہائے فرمایا ماں زندہ ہی. سبحان اللہ. حضور زندہ ہے. فرمایا جا گھر جا کے اماں دے قدم چوم لے تیری منت پوری ہو جائے. سبحان اللہ. منت پوری ہو جائے گی. اور اسی طرح دی افضل بھائی ایک اور حدیث پڑھنا چاہنا توجہ کرو جی گفتگو نہ کرو. سرکار دی بارگاہ سی انہیں تے آکھا نا کعبے دی چوکھٹ نو چوماں گا. او صحابی نے اس تو اگے دا کم اور نہ آکھیا سونیا میں منت مان لئی میں جنت دے دروازے دی چوکھٹ نو چوماں گا.
تے حضور میں آ گیا سرکار پتہ نہیں کدوں موت آئے پھر عالم برزخ چو گزرا پھر حشر برپا ہوئے قیامت دا میدان حضور پھر صاحب و کتاب پھر تواڈے قدماں دے صدقے جنت لبے پھر جنت چ جاواں تے پھر جا کے چوکھڑ چوما حضور تے لمبا ہی بڑا معاملہ ہے حضور میں تے ایتھے ہی کرنا چاہنا سبحان اللہ حضور میں تے ایتھے کرنا چاہنا سننا ذرا توجہ نال امام الانبیاء دے غلاموں تیرے تے میرے کریم نبی فرمایا فرمایا میرے غلام منت من بیٹھا ہے سرکار بالکل فرمایا جنت دا دروازے دی چوکھڑ چومنی ہے حضور بالکل میں جنت دے دروازے دی چوکھڑ چومن دا ارادہ کر بیٹھا یا رسول اللہ ویکھو نہ پتہ نہیں کیڑے ویلے دنیا تو جاواں آخر جانا تے ہے نا سنیا موت نہیں بڑی بے درد تو درد ماسا تو کسے دا کر دی بھی نہیں سنیا موت نہیں بڑی بے درد تو درد ماسا تو کسے دا کر دی بھی نہیں کتے شام سویرے تو پاوے پھیرے کتے کئی سال تو پھیرے بھر دی بھی نہیں بڑے بڑے بادشاہ گئے تیرے تو ہر پر تو کسے تو ہر دی بھی نہیں مسلمان ذرا توجہ دے نال سننا امام الانبیاء دے غلام آکھیا حضور پتہ نہیں کیڑے ویلے موت آئے گی سونیا پھر جاواں گا عالم برزخ وچ گزراں گا پھر حشر برپا ہوئے گا حضور پھر تواڈے قدماں دے صدقے یا رسول اللہ جنت ملے گی پھر جنت وچ جاواں گا پھر جا کے چوکھڑ چوماں گا حضور میں ایتھے سب کچھ کرنا چاہنا میرے آقا علیہ السلام نے فرمایا میرے غلام اے دس تیرے ماں باپ زندہ نہیں جملہ سنے گا تڑپ جائے گا فرمایا تیرے ماں باپ زندہ نہیں حضور میرے ماں باپ زندہ کوئی نہیں میرے نبی پاک علیہ السلام نے فرمایا تینوں انہاں دیاں قبراں دا پتہ اکھاں وچ آنسو بہا کے آندا ہے حضور مینوں انہاں دیاں قبراں دا بھی نہیں پتہ پر جس ویلے اتنا جملہ آکھیا میرے نبی دیاں اکھاں وچ آنسو جاری ہو گئے میں کیویں جملہ پڑھا میں آنا حضور نے جدوں دے ماں پیو دا پوچھیا انہیں آکھیا حضور زندہ نہیں فرمایا قبراں دا پتہ حضور نہیں قبراں دا بھی نہیں پتہ میرے آقا نوں اپنے والدین دی یاد آ گئی ہے اپنی ماں سیدہ آمنہ دی یاد آ گئی اپنے باپ حضرت عبداللہ دی یاد آ گئی میرے نبی نوں اپنا بچپن یاد آ گیا آج سنا چاہنا میرے نبی دی 6 سال دی عمر مبارک سی حضور اپنے گلی وچوں اپنے گھر وچ آئے نے آمنہ دا لال ہے اللہ دا حبیب اپنے ویڑے وچ کھلوتے نے دائیں بائیں ویکھ رہے نے اپنی ماں نوں تلاش کر رہے جدوں اماں نظر نہیں آئی کائنات دا والی ہے اکھاں وچوں آنسو جاری ہو گئے سرکار رون لگ گئے آوازاں دیندے نے اماں آ جاؤ اماں کتھے چلی گئی ہے اماں میرا خیال کون رکھے گا اماں آ جا میرے نال پیار کرنے والی ہے اج اس مجمع دے اندر او لوگ بھی آئے نے جنہاں اپنے ہتھاں دے نال ماں دی چھار پائی اٹھائی ہے اپنے باپ دا جنازہ اٹھایا ہے اج وہ لوگ بھی آئے نے جڑے ماواں نال پیار کردے او جڑے باپ نال پیار کردے گھراں دے اندر جدوں صبح ہوندی ہے دروازے تے نگاہاں لگ جاندیاں نے آئے شام ہوئے گی میرا باپ واپس آ جائے گا میری اماں واپس آ جائے گی لیکن سجنا جڑے ایک دفعہ ٹر کے چلے جاندے او شاماں تے ہوندیاں نے لیکن واپس نہیں آیا کردے پھر رو رو آندے نے بابا کبھی آ جاویں نا تیری آواز سنن نوں کن ترسدے نے پے اماں آ جاؤ تیرے بغیر پیار کرنے والا کوئی نہیں سانوں چھڈ کے چلی گئی ہے میاں شاہ فرماندے نے دیگر ہوئی تے شاماں پیا سب مڑ کے گھرانوں آئے او نہیں آیا پھر محمد جڑے آپ ہتی دفنائے بیویاں تے بہنا گھراں وچ آندیاں نے اماں آ جا بابا آ جا میں ویکھیا چھیاں تیاں دی شادی ہو جائے اپنے سسرال چڑیاں جاندیاں پھر بھی سال ہوندا رو رو آندیاں کتے ماں زندہ ہوندی باپ زندہ ہوندا کدی باپ ساڈے ویڑے ہوندا اج ویر تے کوئی نہیں آیا باپ ہوندا تے کدی بھی نہ ہوندا باپ ساڈے کول آ جاندا عیداں نے شبراتاں آئیاں سب مڑ کے گھرانوں آئے او نہیں آیا پھر محمد جڑے آپ ہتی دفنائے
असा देखिया पुत्रानो कब्रिस्तान जाके अंदर बाबा उठ कर चलिए अब्बू जी तेरे बगैर पूछण वाला कोई नहीं बाप तेरे बगैर मुहब्बत करने वाला कोई नहीं तेनों पैगाम देंगा इन्हां हस्तियां दी कदर कर ले इन्हां हस्तियां दी इज्जत कर ले जदों चले जांदे बंदे नूं फिर पता लगदा इमामुल अंबिया फरमाया सहाबा मैं नमाज इशा पढ़दा हुंदा सूरतुल फातिहा शुरू कर लेंदा मेरी मां मैनूं आवाज देंदी मेरे नबी फरमाउंदे मैं नमाज छड़ देंदा पहले मां दी गल सुन लेंदा मुसलमानों इन्हां हस्तियां दी कदर कर इन्हां दी इज्जत कर ले बस की होया कायनात दा वाली अपने कमरे में दाखिल होया हजूर ने वेखिया सैयदा आमना एक कोने विच लग के बैठियां रोंदियां ने पईयां अखां विचों आंसू जारी है कायनात दे वाली ने नन्नियां जियां बावां मां दे गल विच पा लईयां आखिया अम्मा ना रो अम्मा मैं ते जग दे रोंदियां नूं चुप कराउण वास्ते आया वां अम्मा तैनूं की होया अम्मा अगर तू आखे जन्नत दियां नेमतां लिया के तेरे कदमां विच रख देना पर अम्मा ना रो सैयदा आमना ने फरमाया बेटा अज मैनूं तेरे बाप हजरत अब्दुल्ला दी याद आई है सरकार अपनी वालदा नूं लेके अपने वालिद दी कब्र ते गए वापस आ रहे सन एक मकाम है जिन्हों मकाम अबू आखिया जांदा उस मकाम ते इमामुल अंबिया दी वालदा दी तबीयत नासाज हो गई जदों नासाज हुई है सैयदा आमना ने फरमाया बेटा आ जाओ मेरे सीने न लग जा मेरे नाल प्यार कर ले अज 14वीं ते 15वीं सदी दी मां आंदी है मेरा पुत्र मेरे सीने ना लगे ठंड पै गई मैं आना जदा पुत्र ही रहमतुल्लिल आलमीन होवे उस मां ने पूछा जदों सरकार ने अपनी मां ने गुलाबे विच लिया सैयदा आमना रोंदियां नाल आंदियां ने बेटा मेरा ते वक्त आ गया है मैं ते जा रही हूं पर अपना ख्याल करी हजूर नबी पाक अलैहिस्सलाम दी मां ने अपनी नौकरानी ने बुलाया ये कौन बीबी है जिन्हों सैयदा उम्मे ऐमन आखिया जांदा है ये उम्मे ऐमन ने मेरे नबी फरमाया उम्मी बादा उम्मी फरमाया मेरी मां तो बाद मेरी मां उम्मे ऐमन ने उम्मे ऐमन बीबी गल सुन आ गई है सैयदा हुक्म होवे फरमाया मैं ते चली हां उम्मे ऐमन मेरे पुत्र दा ख्याल करी मेरे पुत्र नु दीवारां दे नाल ना लगण देवी दीवारां दे नाल ना लगन देवे मैं पूछया बाबा जी मैं आखिया दीवारां दे नाल लगना की हुंदा ते किसे सियाणे बंदे आखिया उन्हें आखिया पुत्रा जदों बाप टुर जाए जदों मां टुर जाए फिर पुछण वाला कोई नहीं हुंदा फिर औलाद दीवारां दे नाल लगदी फिरदी है मेरे आका इस्लाम दे बारे सैयदा आमना फरमाया उम्मे ऐमन मेरे पुत्र नु दीवारां दे नाल ना लगन देवे बस मुसलमानों सैयदा आमना दी तबीयत नासाज हो गई सैयदा आमना फरमाया उम्मे ऐमन सुन ले मैं चली हां लेकिन उम्मे ऐमन मैं मर के भी नहीं हूं मरना मर के भी नहीं हूं मरना उम्मे ऐमन आख्या बीबी अजीब बात कर दी जे मर के भी नहीं मरना फरमाया हां हां उम्मे ऐमन ये जे पुत्र नु जन्म दे के जा रही हां जदों तक मोहम्मद दा जिक्र जारी रहेगा आमिना मरन नहीं लगी आमना जिंदा रहेगी जिंदा रहेगी हजरात इन्हां जुमलियां दे नाल अपनी बात ने इख्तिसार दे नाल खत्म कर दिया मां वरगा गम खार ना कोई जाने कौन हकीकत मां दी अफजल भाई मां वरगा गम खार ना कोई जाने कौन हकीकत मां दी किसे दुकानों किसे बाजारों नहीं लभदी शफकत मां दी जिसदे पल्ले अमल ना कोई जा देखे सूरत मां दी मुसलमानों जरा तवज्जो फरमाना इमामुल अंबिया दे गुलामों मैं मुख्तसर कर छड़िया है सरकार नबी पाक नु अपने वालिदैन दी याद आ गई अपना बचपन याद आ गया सहाबी दी गल सुन के जिन्हें आखिया हजूर मेरी मां भी जिंदा नहीं मेरा बाप भी जिंदा नहीं कब्र दा भी नहीं पता हजूर रोंदे रोंदे मेरे आका अलैहिस्सलाम ने फरमाया मेरे गुलाम हुण मन्नत पूरी करनी है सोनिया बिल्कुल करनी है फरमाया उठ फिर अपने घर चला जा हजूर की करना है फरमाया अपने सिर विच जाके फरमाया 2 लकीरां खिंच ले हजूर फिर फरमाया गुमान कर ले एक मेरी मां दी कब्र है गुमान कर ले एक मेरे बाप दी कब्र है हजूर फिर की करना है मेरे नबी फरमाया मां दी कब्र नो पैरा
قبر نو سر والوں پاسوں جملہ حضور پھر کی ہوئے گا فرمایا تیری منت پوری ہو جائے گی تیرا پیغام دینا چاہنا میں آنا ماں باپ دنیا تو ڈر جائے پھیرا مقام ہے کدی تے سوچنا جب بابا زندہ ہوئے ادھو کی مقام ہوئے گا وہ ماں زندہ ہوئے ادھو کی مقام ہوئے گا میرے آقا فرمایا جدو اے دعا کر دیں اللہ انہاں دی مہر دا نہیں بلکہ مالک قبول فرما لیندہ ہے صحابی آکے پوچھیا ہے سونیا اے دسو ماں باپ دا مقام کی ہے میرے نبی فرمایا اے چون تے رب کل جنت لے دینا اے چون تے رب کل جہنم لے دینا حضرات انہاں ہستیاں دا بڑا مقام ہے تو سارا جنا نہیں میں بول دے رہنا ہے میں اشارہ کیتا نا لے 15 منٹ ہور لوں سبحان اللہ فرما بندے باوے آکھن بھئی اسی چلے ہیں تو بڑھ جا رہے تو سبحان اللہ فرما ماشاءاللہ کو ماشاءاللہ میں 5 تو 7 منٹ سے اپنی حاضری مکمل کرا ہوں کی کریے دل بھی تنی نہ توڑنا افضل بھائی دا میں عرض کر رہی انہاں ہستیاں نال پیار کر انہاں دی قدر کر انہاں دی عزت کر انہاں دی عزت کیتیاں سب کچھ بڑھنا ہے باقی مرنا ہے کسے نہیں صدا رہنا یہ عارضی زندگی یہ اے ویلا امام الانبیاء نبی پاک علیہ السلام تے بھی آیا ہے لیکن میں فرق کر کے چلے ہاں موت وچ فرق کے تیری میری موت ہو رہی اللہ دے ولیاں دی ہو رہے انبیاء دا پیغام ہو رہا ہے تیرے میرے کول فرشتہ آوے پوچھ کے نہیں ہوندہ کچھ دروازے یون جتھے اسرائیل جا کے پہلے اجازت مانگ دے حضور آواں تے اندر جاندہ نہیں تے واپس ٹر جاندہ اے سرکار دی بار گیا تسی ختم دا انتظام کرو تو میں گال مقام جاؤ سبحان اللہ فرماؤ ماشاءاللہ اچھی آنکھو ذرا ایک دفعہ پھر کہہ لو کوئی گال نہیں تو اڈے نال مومن بیٹھا آنکھو سبحان اللہ آنکھو ماشاءاللہ حضرات ایسی وقار امام الانبیاء نبی پاک علیہ السلام دے بھی بظاہر وقت آیا ہے لیکن فرق ہے تیرے میرے کوئی فرشتہ ہے بچ کے نہیں ہوندہ لیکن سرکار دی بار گئے آکے اجازت مانگ گئے حضور اجازت دی ہوتے آوا نہیں تے واپس چلا جاوا سرکار دی طبیعت ناساز سی اسرائیل آ گیا آکے آٹی صاحب دروازہ کھڑکایا ہے حضور دے کول سیدہ زہرہ حضور دی بیٹی بیٹھی ہے باپرال پیار کردی سی پئی تیاں تیوں ہی پیار کر دیا نے ابے نال یقین کرو پترہ دا رنگ کچھ ہو رہے تیاں دا رنگ کچھ ہو رہے تی بیٹی پیار کر رہی ہے دروازہ کھڑکیا فرمایا کون ہے بوئے تی ہون والے وہ کوئی اسرائیل بھی آندہ بی بی میں عرابی آیا کیویں آیا حضور دا پتہ لین واسطے آیا بیٹی سی نا رون لگ گئی ابا جی آرام کر رہے ہیں میں جگایا آرام بچ خلل پیدا ہو جائے گا آکھیا رابی جا چلا جا کل آ جائیں ابا جی آرام کر حدیث دے الفاظ نے میں کٹ کے بخاوا کل آ جائیں ابا جی آرام کر رہے ہیں یہ واپس ٹر گیا اگلا دن آ کے دروازہ بجایا سیدہ فرمایا کون بی بی میں عرابی آیا کیویں آیا سرکار دا پتہ لگ فرمایا ابا جی آرام کر رہے ہیں ٹر جا کل آ جائیں تیسرا دن جدوں آیا نا تے آکھیا کل آ جائی اسرائیل پچھے ہو کے آندہ ہے مولا کی کرا حکم تیرا ہے کار مصطفیٰ کی کرا فرمایا تینوں نہیں پتا تینوں کنے آکھیا ہے تینوں حسنین کریم مہندی ماں آکھیا ہے جڑی ایک ایک سجدے وچ راتاں گزار دیا کرتی ہے رات گزر جاندی ہے ایک ایک سجدے وچ ایک ایک سجدے چ رات لنگ جاندی ہے چپ کر کے کھلو جا حضرات حدیث دی الفاظ نے اسرائیل نے ہیبت ناک چیخ ماری ہے بس چیخ ماری سرکار دی اکھ کھل گئی فرمایا بیٹا زہرا جی بابا فرمایا کون ہے جڑا آیا ہے ابا حضور 15-20 منٹ سبحان اللہ کو ماشاءاللہ جی کہہ لو 5 منٹ آئے 5 منٹ کٹون نو سوچنے آ سونا بدا چھڑے سبحان اللہ فرماؤ ماشاءاللہ عزیزہ نزی وقار امام الانبیاء نبی پاک علیہ السلام نے فرمایا زہرا بیٹا کون آیا ہے بابا کوئی عرابی آیا ہے تو اڈا پتہ لین حضور نے جدو جملہ سنیا نا عرابی آیا ہے میرے نبی نے بیٹی دے لبا کے ہاتھ رکھا فرمایا بیٹا کہ نہ بولی زہرا بابا ہے کون ہے فرمایا بیٹا ہے کوئی عرابی نہیں ابو جی پھر کون ہے فرمایا اے اوے جڑا ماما کل جاندہ ہے پتران نو جدا کر دیندہ ہے پتران کل جاندہ ہے ماں باپ نو جدا کر دیندہ ہے اے ویرا دے کل جاندہ ہے ویرا نو جدا کر دیندہ ہے اکھیا زہرا کوئی عرابی نہیں اے ماں باپ نو اولاد کو نو جدا کر دے اولاد نو ماں باپ کو نو جدا کر دے تردنے محبوب جنا دے کون روے گن تھوڑا تردنے محبوب دلا دے کون روے گن تھوڑا صبر بازار روگ محمد
محمد جس دا نام وچھوڑا ہو کے ہاڑے ہجر دی اتھرو دے گیا یار سوغاتا مڑ نہیں آیا دل دا محرم بیت گیا برساتا مسلمانوں میں تے مجبورا نہیں تے گل ختم کر دینی سے لیکن 2-4-5 منٹ دی اندر بس انشاءاللہ اس دن جی گل مکا دیا لیکن توجہ فرما امام الانبیاء نے فرمایا بیٹا زہرا اگے نہ بولی بابا کون ہے فرمایا اے اور آبی ہے جڑا اج محمد نو فاطمہ کولو جدا کر دے گا سیدہ زہرا دی اکھاں وچوں آنسو جاری ہو گئے بابا تسی چلے جاؤ گے ابو جی میرے نال کون پیار کرے گا بابا میرے سر تے ہاتھ کون رکھے گا بابا نماز پڑھن جاندی ہو تے میرے گھر آ جاندی ہو مینوں زیارت کرا دیندی ہو ابو جی میرا تے ویر بھی کوئی نہیں بابا میرا تے برا بھی کوئی نہیں کون میرا خیال رکھے گا اگر آج میں پہلے آکھیا پتراں دا رنگ کچھ ہور بیٹیاں دا رنگ کچھ ہور پتر جتنا فرما بردار ہوے صبح ہوندی ہے آندا ہے بابا میں کم تے چلے ہاں بالآخر رات ہو جاندی ہے واپس آ جاندا ہے بابا میں آ گیا اپنے کمرے چ ٹر جاندا ہے لیکن کدی سوچنا بیٹی صبح بھی باپ دی خدمت کردی ہے دوپہرے بھی باپ دی خدمت کردی ہے اپنے باپ نال پیار کردی ہے ہر ٹائم باپ دی خدمت کردی ہے تیاں لئیے پردیس میں باپ پتراں لئی جاگیراں تیاں لئیے پردیس میں باپ پتراں لئی جاگیراں چپ رہنا منہ کچھ نہ کہنا اے تے تیاں دیاں تقدیراں مسلمانوں امام الانبیاء نے فرمایا میری بیٹا زہرا نارے میں تینوں جنتی عورتاں دا سردار بنا چھڈیا ہے تا جدوں سیدہ زہرا نو چپ کروایا حضرت فاطمہ چپ کر گئی ہیں امام الانبیاء نے فرمایا اسرائیل اندر آ جا بس حضرت اسرائیل آ گئے سرکار نبی پاک علیہ السلام مدینے دے تاجدار سرور کائنات دی بارگاہ دی اندر جدوں سرکار دی بارگاہ اسرائیل آیا میرے نبی پاک علیہ السلام نے فرمایا اسرائیل ذرا ٹھہر جا میں نے رب نال گل کر لین دے اسرائیل اندر آ گیا حضور دے کول فرمایا ذرا رک جا رب نال گل کر لین دے اللہ فرمایا جبرائیل مولا حکم ہوے فرمایا جلدی جا حبیب دی بارگاہ چ پہنچ جا یار نے سدیا ہے پوچھ گیا سونا کی آندا ہے جدوں جبرائیل آئے میرے آقا علیہ السلام نے فرمایا جبرائیل میرے مالک نے جا کے کہا یا اللہ میرا دے بظاہر وقت آ گیا ہے لیکن میری گناہگار امت دا کی بنے گا مولا انہاں دا کی بنے گا توجہ جملہ سننا مولا انہاں دا کی بنے گا جبرائیل گیا ہے جا کے رب دی بارگاہ عرض کیتی ہے جبرائیل امین آکھیا مولا تیرے حبیب نے آکھیا میری امت دا کی بنے گا فرمایا جبرائیل میرے یار نو جا کے کہہ دے سونیا تہاڈا امتی موت تو 3 سال قبل توبہ کرے اسی دی توبہ قبول کر لواں گے جبرائیل آئے نے آ کے دسیا میرے آقا فرمایا جا واپس چلا جا میرے مالک نو کہ مولا میرے امتی نو نہیں پتا موت وچ 3 سال رہ گیا حضرات 3 سال تو 1 سال آیا ہے 1 سال تو 6 مہینے آئے 6 مہینے تو 1 مہینہ آیا 1 مہینے تو ہفتے آئے ہفتے تو کھڑیاں کھنٹے آئے اللہ فرمایا جبرائیل جی مولا فرمایا جا ساڈے یار نو جا کے کہہ دے ساڈا یار ہے ساڈا حبیب ہے ساڈا محبوب ہے تہاڈا امتی موت تو 1 سیکنڈ پہلے توبہ کر لے اسی دی توبہ نو قبول فرما لواں گے قبول 1 سیکنڈ پہلے توبہ کرے اسی دی توبہ نو قبول کریں گے بس تقریر مک گئی پیغام ہے حضرات اس تو پہلے اسرائیل آ جائے توبہ کر لو تے پکے دل نال توبہ کر لو نماز پڑھیا کر قرآن پڑھیا کر مدینے والے نبی دی ذات تے درود و سلام پڑھیا کر تاکہ تیرے دنیا تو آن دا مقصد بھی پورا ہو جائے دنیا تو جان دا مقصد بھی پورا ہو جائے اج کسے چونگری نال گل ہو جائے ایم این اے ایم پی اے نال گل ہو جائے بندہ سویرے
زمانے نو دسدا پھردا راتی فلانے نال گل ہوئی ہے لیکن سوچنا اگر کوئی چاہے میں رب نال گلاں کراں کتنا اونچا مقام ہے میرے نبی فرمایا جڑا چاہندا ہے میں رب نال گلاں کراں فرمایا او قرآن پڑھیا کرے فرمایا جڑا قرآن پڑھدا ہے او انج سمجھ لے میں رب نال گلاں کیا کرنا وا بس حضرات تینوں پیغام ہو گیا نماز پڑھیا کر قرآن پڑھیا کر مدینے والے نبی دی ذات تے درود و سلام پڑھیا کر اس نبی دی ذات تے درود پڑھیا کر جنہیں ہر وقت تک ہے مولا میری امت نو بخش دے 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 ہاں ہاں جتھے سارے چھڑ کے آ جاندے اور جتھے نہ ویر جاندے نہ پرا جاندے نہ بہن جاندی ہے نہ باپ جاندے نہ ماں نال جاندی ہے نہ کوئی سجن نال جاندے نہ کوئی یار نال جاندے کوئی نہیں ہو جاندا سارے چھڑ کے آ جاندے اور جڑے دین نو ترسدے ہوندے سن او بھی آندے نے یار چھتی کر لو ٹائم لنگدا جا رہا ہے یار کدوں جنازہ ہونا ہے اوے کدوں غسل دینا جے کدوں کفن پہنانا ہے جلدی کر لو جنازہ کر لو میں اپنے کم جانا ہے دوروں آئے رشتہ دار آندے یار چھتی نال کول خانی بھی کر لو اساں واپس جانا ہے جڑے کل تک ترس دیا کرتے سن اج تیرا ساہ نکلے ہے کوئی پوچھن والا کوئی نہیں ہے کوئی خیال رکھن والا کوئی نہیں ہے لیکن سن لے جس نبی دا کلمہ پڑھیا جتھے سارے چھڑ کے آ جاندے اوتھے بھی کوئی ذات کم ہوندی ہے تے مدینے والے نبی دی ذات کم ہوندی ہے مدینے والے آقا کم ہوندے اساں سنیا پیا دے دیس اندر مشکلاں ڈاڈیاں باریاں نے اساں سنیا پیا دے دیس اندر مشکلاں ڈاڈیاں باریاں نے ایک کوٹھڑی ملے گی رین بدلے جدے بوئے تے نہ کوئی باریاں نے تو جد باغ اندر خزانے وال کھولے پنچھی اڑ گئے مار اڑاریاں نے جھیڑے کھیندے سی مرانگے نال پیرے آج اونا بھی باریاں ماریاں نے جھیڑے ترس دے سی دید نو دنے راتی آج اونا بھی بازیاں ہاریاں نے تقریر دا آخری جملہ دے میں چھڑنا لیکن ہر بندہ بولے جڑا حالے تک نہیں بولے سبحان اللہ سنا ہے میں آنا سونیا جڑا ہون بولے بس مرن دا ویڑا ہوئے آمینہ دے لال دا دیدار ہو جائے پہلے جملہ سن لے جڑے ترس دے سی دید نو دنے راتی آج اونا دی باریاں ماریاں نے محمد بوٹیا جھوٹائی جگ سارا سچیاں پاک نبی دیا یاریاں نے اللہ تعالیٰ میرے محترم بھائی اشرف صاحب بھائی ارشد صاحب بھائی افضل صاحب بھائی امجد صاحب دے والد گرامی دی اللہ بخشش فرمائے اللہ مغفرت فرمائے توانو مینو والدین دی عزت قدر کرنے توفیق عطا فرمائے 5 وقت نماز پڑھنی توفیق عطا فرمائے قرآن دی تلاوت کرنی توفیق عطا فرمائے اپنے پترانو حافظ قرآن بناؤ عالم دین بناؤ مرن تو بعد کوئی تھی ہوئے جڑا ہاتھ چوک کیا کہ یا اللہ میرے والدین دی بخشش فرمائے ٹھیک ہے نا آج جنازہ پڑھون جائیدہ حضرت صاحب موجود نے میرے تے بزرگ نے مولانا محمد اکبر صاحب اللہ انہاں سلامت رکھے اس بات دی گواہی بھی دین گے جدو جانے ہیں نا جنازہ پڑھون تے آنے ہیں کہ طریقہ سماعت فرما لو دکھ ہوندا ہے اگے مسلمان کھلوتے ہیں ہر دفعہ آکھنا پیندا ہے طریقہ سماعت فرما لو تے آ پڑھنا جے تو مسلمان ہے تیرا حق بندا ہے تینو ثنا بھی ہوندی ہوئے تینو درود بھی ہوندا ہوئے تین جنازے دی دعا بھی ہوندی ہوئے دنیا دے سارے کام ہوندے نا ایک نہیں ہوندا تے جنازہ یاد نہیں ہوندا صرف وجہ کی ہے یہ تیری میری کمی ہے کوتاہی ہے اسی یاد نہیں کیتا کدی مولوی صاحب نے آ کے آکھیا قاری صاحب جنازہ تے یاد کراؤ سامنے کوئی گل ہے مولوی کی آکھے گا کوئی مولوی آکھنا کی ایک کو گل بندے نو لے کے بیٹھ جاندے فلانا کی آکھے گا بھائی تو مر جانا ہے انہیں پھر بھی وہ کچھ آکھنا وہ بندہ ٹر جانا ہے جنہیں آکھنا ہے انہیں پھر بھی آکھنا ہے میرا پیغام ہے نماز جنازہ یاد کرو آج میت دے نال تو اگر توکھا کرے گا آئے ہائے ہائے کل تیرے نال توکھا نہ ہو جائے
ٹھیک ہے نا جدوں اج جو میت پئی ہے تے تو کھلوتا ہے پڑھن واسطے تے اودے نال دھوکھا کر کے آئے گا کل اپنا بھی انتظام کر کے جائیں تیرے نال بھی یہ کام ہو سکدا ہے تو میرے بھائی اپنی اولاد نو حافظ قرآن بناؤ عالم دین بناؤ اساں ویکھیا آ کے آندے استاد جی جنازہ کیویں پڑھنا اودوں دکھ ہوندا ہے باپ دی میت پئی ہے پتر نو جنازہ نہیں پڑھنا ہوندا کیا زندگی ہے باپ دی یا پتر دی جن جنازہ نہیں پڑھنا ہوندا اس تو قبل کے ویلا ہے انہاں نو حافظ قرآن بناؤ دینی تبلیغ کرو انہاں نو عالم دین بناؤ حافظ قرآن بناؤ حضور دی شریعت سکھاؤ تاکہ پیچھو دعا کرن میں نبی فرمائے جدو صالح اولاد دعا کر دیئے اللہ مرن والے دی بھی بخشے فرما دیتا ہے اللہ اولاد دی بھی بخشے فرما جمعے والے دن فرمائے جڑا ماں پیو دیاں قبروں تے جا کے دعا کرتا ہے فرمایا اللہ انہاں دی بھی بخشش کر دیتا ہے اللہ دی بھی بخشش کر دیتا ہے اللہ تعالیٰ عمل دی توفیق عطا فرمائے اللہ تعالیٰ جو میں اچھے الفاظ آکھیں میرے واسطے میرے بزرگاں واسطے اللہ ذریعہ نجات بنائے اور جو کمی بیشی ہو گئی رب رسول مجھ فقیر نو معاف فرمائے وما علیہ الا اللہ سنو جگ تے کدی خسارے نہیں پیندے جس دے ہون نال دعاواں ایک لفظ سے کہہ لو جس دے نال ہون دعاواں باپ دیا جس دے سر تے ہون دعاواں باپ دیا بھول نہیں سکدے یار وفاواں باپ دیا لکھ کروڑ ویکھ اڈاواں باپ دیا بھول نہیں سکدے یار وفاواں اچھا جی تھک گئے ہو تے ختم پڑی ہے جو نہیں تھی آپ کو پھر سبحان اللہ میرا خیال ہے سارے کہہ لو سبحان اللہ حضرات ماں باپ دا بڑا مقام ہے امام الانبیاء دی بارگاہ سی تے صحابی آ کے آندا ہے حضور میں تساں اعلان کیتا ہے بھی جنگ تے جانا ہے تے حضور چلیے ممی آیا تواڈے نال جنگ تے شامل ہونا حضور جہاد تے جانا چاہنا سرکار میں نال لے چلو میرے نبی پاک علیہ السلام نے چہرہ اٹھایا تے نوجوان نو ویکھ کے فرمایا تیری ماں زندہ ہی سبحان اللہ ماں زندہ ہی سرکار زندہ ہے فرمایا جا پھر گھر ٹر جا کے اماں دے قدم جو ماں دی خدمت کر حضور پھر فرمایا اللہ تیرے جہاد دا ثواب عطا فرما چھڈے گا جا کے ماں دی خدمت کر دیا جی کی ہوندا ہے آئے ہائے ہائے ابا جی دوائی تو پریشان نے پتر دیاں یاشیاں نہیں مکدیاں ماں دوائی تو پئی روندی ہے پتر اپنیاں عیش و عشرت وچ اپنیاں سیراں تے ٹریا ہے بابا گھر پریشان ہے اپنے معاملہ ٹریا پھردا ہے میں نا باپ ناراض ہے تیری کوئی شے قبول نہیں اگر جانا ہے تیری ہر شے قبول ہو جائے تو نمازاں پڑھ زکات دے خیرات کر حج کر سب کچھ کر اگر ماں پیو ناراض ہے تیری کوئی شے قبول نہیں اگر چاہنا ہے تیری نماز بھی قبول ہو جائے تیری زکات بھی قبول ہو جائے تیری خیرات بھی قبول ہو جائے ہر شے قبول ہو جائے پھر ماں پیو نو راضی کر لے تیری ہر شے قبول ہو جائے سبحان اللہ بندہ 10 لاکھ لا کے آئی دے مہنگائی دے زمانے دے جاندہ ہے کیوں تے 10 تو بھی ود گیا ہے کم کوئی پاکستان دا مفتی ہوئے سعودیہ دا مفتی ہوئے تینوں میں نو فتوہ نہیں دیندہ بھئی تیرا حج قبول ہو گیا ہے جے کوئی دیندہ ہے تو ملنا ہے دیو کوئی نہیں دیندہ تیرا حج قبول ہو گیا ہے لیکن جڑا فتوہ مدینے دے تاجدار دیتا ہے فرمایا صبح اٹھ کے جڑا محبت دی نگاہ نال ماں پیو دے چہرے دا دیدار کر دے اللہ مقبول حج دا ثواب عطا فرما مقبول آئی دا تو میرے بھائی تینوں میری گزارش ہے نماز تاں قبول ہے اگر ماں پیو راضی زکاة تاں قبول ہے اگر ماں پیو راضی ہے تے باقی نمازاں بھی پڑھی یا زکاتاں بھی دیتی یا خیراتاں بھی کیتی یا ماں پیو ناراضی تے کوئی شے قبول نہیں ہو تے پھر وہی گل ہو جاندی جڑی سلطان صاحب فرمائی ہے آپ نے کیا فرمایا فرمایا تسبیح پھری تے دل کھڑ کے ہو علم پڑھیا تے ادب نہ سکھیا کہ لینا علم نو پڑھ کے ہو چلے کٹے تے کچھ نہ کھٹیا کہ لینا چلیا بڑھ کے ہو
جم دے نہیں باہو پاویں لال ہومڑ کڑ کڑ کے ہو عزیزان جی وقار آؤ تو آڈا ذوق بھی موک گیا میں گل بھی ختم کرنے دے قریب آ گیا اکھو سبحان اللہ تے حدیث پڑھا اگلے حضرات ماں باپ دا بڑا مقام ہے صحابی رسول آ گئے سرکار دی بارگاہ اچھا ساڈے بندے کہانیاں سنن تے جڑا نا بڑی چس ہوندی ہے جدوں انہاں نوں قرآن و حدیث سناؤ نا تے منہ تھلے ہو جان سبحان اللہ بھائی اپنے کول تے سودا یا اللہ دا قرآن ہے یا نبی دی حدیث ہے سننا پینا ہے اپنے کول ہو نہیں مائی آئی تے بابا ٹر گیا نا سرکار دی حدیث ہے میں اپنی بات دا ذمہ دار ہاں کوئی بات کر کے جاواں میرے کو حوالہ کوئی تے حوالہ دیا لیکن سن مصطفیٰ دی بارگاہ سے صحابی آ کے آندا سونیا میں منت مان بیٹھا مکہ فتح ہوئے گا تے جا کے میں مکے دی کعبے دی چوکھٹ نو چوماں گا بوسا لواں گا حضور میں ہن جا نہیں سکدا کسی وجہ نال حضور دسو میں کی کراں میں منت مننی سی تے منت لازمی پوری کر رہی حضور دسو کی کراں میرے کریم فرمایا آئے ہائے ہائے فرمایا ماں زندہ ہی سبحان اللہ حضور زندہ ہے فرمایا جا گھر جا کے اماں دے قدم چوم لے تیری منت پوری ہو جائے سبحان اللہ منت پوری ہو جائے گی اور اسی طرح دی افضل بھائی ایک اور حدیث پڑھنا چاہنا توجہ کرو جی گفتگو نہ کرو سرکار دی بارگاہ سی انہیں تے آکھا نا کعبے دی چوکھٹ نو چوماں گا او صحابی نے اس تو اگے دا کام اور نہ آکھیا سونیا میں منت مان لئی میں جنت دے دروازے دی چوکھٹ نو چوماں گا تے حضور میں آ گیا سرکار پتہ نہیں کدوں موت آئے پھر عالم برزخ چو گزرا پھر حشر برپا ہوئے قیامت دا میدان حضور پھر صاحب و کتاب پھر تو اڈے قدمہ دے صدقے جنت لبے پھر جنت جاواں تے پھر جا کے چوکھڑ چوما حضور تے لمبا ہی بڑا معاملہ ہے حضور میں تے ایتھے کرنا چاہنا حضور میں تے ایتھے کرنا چاہنا سننا ذرا توجہ نال امام الانبیاء دے غلاموں تیرے تے میرے کریم نبی فرمایا فرمایا میرے غلام منت مان بیٹھا ہے سرکار بالکل فرمایا جنت دا دروازے دی چوکھڑ چومنی ہے حضور بالکل میں جنت دے دروازے دی چوکھڑ چومن دا ارادہ کر بیٹھا یا رسول اللہ ویکھو نہ پتہ نہیں کیڑے ویلے دنیا تو جاواں آخر جانا تے ہے نا سنیا موت نہیں بڑی بے درد تو درد ماسا تو کسے دا کر دی نہیں سنیا موت نہیں بڑی بے درد تو درد ماسا تو کسے دا کر دی نہیں کتے شام سویرے تو پاویں پھیرے کتے کئی سال تو پھیرے پھر دی بھی نہیں بڑے بڑے بادشاہ گئے تیرے تو ہر پر تو کسے تو ہر دی بھی نہیں مسلمان حضرات توجہ دے نال سننا امام الانبیاء دے غلام آکھیا حضور پتہ نہیں کیڑے ویلے موت آئے گی سونیا پھر جاواں گا عالم برزخ وچ گزراں گا پھر حشر برپا ہوئے گا حضور پھر تواڈے قدماں دے صدقے یا رسول اللہ جنت ملے گی پھر جنت وچ جاواں گا پھر جا کے چوکھڑ چوماں گا حضور میں ایتھے سب کچھ کرنا چاہنا میرے آقا علیہ السلام نے فرمایا میرے غلام اے دس تیرے ماں باپ زندہ نہیں جملہ سنے گا تڑپ جائے گا فرمایا تیرے ماں باپ زندہ نہیں حضور میرے ماں باپ زندہ کوئی نہیں میرے نبی پاک علیہ السلام نے فرمایا تینوں انہاں دیاں قبراں دا پتہ اکھاں وچ آنسو بہا کے آندا ہے حضور مینوں انہاں دیاں قبراں دا بھی نہیں پتا پر جس ویلے اتنا جملہ آکھیا میرے نبی دیاں اکھاں وچ آنسو جاری ہو گئے میں جکھے جملہ پڑھا میں آنا حضور نے جدوں دے ماں پیو دا پوچھیا انہیں آکھیا حضور زندہ نہیں فرمایا قبراں دا پتہ حضور نہیں قبراں دا بھی نہیں پتا میرے آقا نو اپنے والدین دی یاد آ گئی ہے اپنی ماں سیدہ آمنہ دی یاد آ گئی اپنے باپ حضرت عبداللہ دی یاد آ گئی میرے نبی نو اپنا بچپن یاد آ گیا آتشنا چلنا میرے نبی دی 6 سال دی عمر مبارک سی حضور اپنے گلی وچ اپنے گھر وچ آئے نے آمنہ دا لال اللہ دا حبیب اپنے ویڑے وچ کھلوتے نے دائیں بائیں ویکھ رہے نے اپنی ماں نو تلاش کر رہے جدوں اماں نظر نہیں آئی کائنات دا والی اکھاں وچوں آنسو جاری ہو گئے سرکار رون لگ کر آوازاں دیندے نے اماں آ جاؤ اماں
کتھے چلی گئی ہے اما میرا خیال کون رکھے گا اما آ جا میرے نال پیار کرنے والی ہے اج اس مجمع دے اندر او لوگ بھی آئے نے جنہ اپنے ہتھاں دے نال ماں دی چھار پائی اٹھائی ہے اپنے باپ دا جنازہ اٹھایا ہے اج وہ لوگ بھی آئے نے جڑے ماواں نال پیار کردے او جڑے باپ نال پیار کردے گھراں دے اندر جدوں صبح ہوندی ہے دروازے تے نگاہاں لگ جاندیاں نے آئے شام ہوئے گی میرا باپ واپس آ جائے گا میری اماں واپس آ جائے گی لیکن سجنا جڑے ایک دفعہ ٹر کے چلے جاندے او شاماں تے ہوندیاں نے لیکن واپس نہیں آیا کردے پھر رو رو آندے نے بابا کبھی آ جاویں نا تیری آواز سنن نوں کن ترسدے نے پے اماں آ جاؤ تیرے بغیر پیار کرنے والا کوئی نہیں سانو چھڑ کے چلی گئی ہے میاں شاہ فرماتے نے دیگر ہوئی تے شاماں پیا سب مڑ کے گھرانوں آئے او نہیں آیا پھر محمد جڑے آپ ہتی دفنائے بیویاں تے بہنا گھراں وچ آندیاں نے اما آ جا بابا آ جا میں ویکھیا شیاں تیاں دی شادی ہو جائے اپنے سسرال چڑیاں جاندیاں پھر بھی سال ہوندا رو رو آندیاں کتے ماں زندہ ہوندی باپ زندہ ہوندا کدی باپ ساڈے ویڑے ہوندا اج ویر تے کوئی نہیں آیا باپ ہوندا تے کدی بھی نہ ہوندا باپ ساڈے کول آ جاندا عیداں تے شبراتاں آئیاں سب مڑ کے گھرانوں آئے او نہیں آیا پھر محمد جڑے آپ ہتی دفنائے اساں ویکھیا پترانو قبرستان جا کے اندر بابا اٹھ کر چلیے ابو جی تیرے بغیر پوچھن والا کوئی نہیں باپ تیرے بغیر محبت کرن والا کوئی نہیں تینوں پیغام دیاں گا انہاں ہستیاں دی قدر کر لے انہاں ہستیاں دی عزت کر لے جدوں چلے جاندے بندے نوں پھر پتہ لگدا امام الانبیاء فرمایا صحابہ میں نماز عشاء پڑھدا ہوندا سورۃ الفاتحہ شروع کر لیندا میری ماں مینوں آواز دیندی میرے نبی فرماندے میں نماز چھڑ دیندا پہلے ماں دی گل سن لیندا مسلمانوں انہاں ہستیاں دی قدر کر انہاں دی عزت کر لے بس کی ہویا کائنات دا والی اپنے کمرے میں داخل ہویا حضور نے ویکھیا سیدہ آمنہ ایک کونے وچ لگ کے بیٹھیاں روندیاں نے پئیاں اکھاں وچوں آنسو جاری ہے کائنات دے والی نے ننیاں جیاں باواں ماں دے گل وچ پا لئیاں آکھیا اماں نہ رو اماں میں تے جگ دے روندیاں نوں چپ کراؤن واسطے آیا وا اماں تینوں کی ہویا اماں اگر تو آکھے جنت دیاں نعمتاں لیا کے تیرے قدماں وچ رکھ دینا پر اماں نہ رو سیدہ آمنہ نے فرمایا بیٹا اج مینوں تیرے باپ حضرت عبداللہ دی یاد آئی ہے سرکار اپنی والدہ نوں لے کے اپنے والد دی قبر تے گئے واپس آ رہے سن ایک مقام ہے جنوں مقام ابوا کیا جاندا اس مقام تے امام الانبیاء دی والدہ دی طبیعت ناساز ہو گئی جدوں ناساز ہوئی ہے سیدہ آمنہ نے فرمایا بیٹا آ جاؤ میرے سینے نہ لگ جا میرے نال پیار کر لے اج 14ویں تے 15ویں صدی دی ماں آندی ہے میرا پتر میرے سینے نہ لگے ٹھنڈ پہ گئی میں آنا جدا پتر ہی رحمت للعالمین ہوئے اس ماں نے پوچھا جدوں سرکار نے اپنی ماں نے کلاوے وچ لیا سیدہ آمنہ روندیاں نالے آندیاں نے بیٹا میرا تے وقت آ گیا ہے میں تے جا رہی ہوں پر اپنا خیال کری حضور نبی پاک علیہ السلام دی ماں نے اپنی نوکرانی نے بلایا یہ کون بی بی ہے جنہوں سیدہ ام ایمن آکھیا جاندا ہے یہ ام ایمن نے میرے نبی فرمایا امی بعد امی فرمایا میری ماں تو بعد میری ماں ام ایمن نے ام ایمن بی بی گل سن آ گئی ہے سیدہ حکم ہوئے فرمایا میں تے چلی ہوں ام ایمن میرے پتر دا خیال کری میرے پتر نو دیواراں دے نال نہ لگن دینی دیواراں دے نال نہ لگن دے میں پوچھیا بابا جی میں آکھیا دیواراں دے نال لگنا کی ہوندا تے کسے سیانے بندے آکھیا انہیں آکھیا پترا جدوں باپ ٹر جائے جدوں ماں ٹر جائے پھر پوچھن والا کوئی نہیں ہوندا پھر اولاد دیواراں دے نال لگدی پھردی ہے میرے آقا علیہ السلام دے بارے سیدہ آمنہ فرمایا ہے ام ایمن میرے پتر نو دیواراں دے نال نہ لگن
لگن دے بس مسلمانوں سیدہ آمنہ دی طبیعت ناساز ہو گئی سیدہ آمنہ فرمایا ایمن سن لے میں چلیاں لیکن ایمن میں مر کے بھی نہیں ہوں مرنا مر کے بھی نہیں ہوں مرنا ایمن آکھیا بی بی عجیب بات کر دیتی جے مر کے بھی نہیں مرنا فرمایا ہاں ہاں ایمن اے جے پتر نے جنم دے کے جا رہی ہیں جدے تک محمد کا ذکر جاری رہے گا آمینہ مرنے لگی آمنہ زندہ رہے گی زندہ رہے گی حضرات انہا جملیاں دے نال اپنی بات نے اختصار دے نال ختم کر دیا ماوری گا غم خار نہ کوئی جانے کون حقیقت مادی افضل بھائی ماوری گا غم خار نہ کوئی جانے کون حقیقت مادی کسے دکانوں کسے بازاروں نہیں لبدی شفقت مادی جس دے پلے عمل نہ کوئی جاوے تھے صورت مادی مسلمانوں ذرا توجہ فرمانا امام الانبیاء دے غلاموں میں مختصر کر چھڑیا ہے سرکار نبی پاک نے اپنے والدین دی یاد آگئی اپنا بچپن یاد آگیا صحابی دی گل سن کے جنہیں آکھیا حضور میری ماں بھی زندہ نہیں میرا باپ بھی زندہ نہیں قبرہ دا بھی نہیں پتا حضور روندے روندے میرے آقا علیہ السلام نے فرمایا میرے غلام ہن منت پوری کرنی ہے سونیا بالکل کرنی ہے فرمایا اٹھ پھر اپنے گھر چلا جا حضور کی کرنا ہے فرمایا اپنے سیر وچ جا کے فرمایا دو لکیراں کھچ لے حضور پھر فرمایا غمان کر لے ایک میری ماں دی قبر ہے غمان کر لے ایک میرے باپ دی قبر ہے حضور پھر کی کرنا ہے میرے نبی فرمایا ماں دی قبر نو پیرا والے پاسیوں چم لے باپ دی قبر نو سر والے پاسیوں چم لے حضور پھر کی ہوئے گا فرمایا تیری منت پوری ہو جائے گی تیرا پیغام دینا چاہنا میں آنا ماں باپ دنیا تو ڈر جائے پھر مقام ہے کدی تے سوچنا جب بابا زندہ ہوئے ادھو کی مقام ہوئے گا وہ ماں زندہ ہوئے ادھو کی مقام ہوئے گا میرے آقا فرمایا جدو اے دعا کر دیں اللہ انہا دی مہردہ نہیں بلکہ مالک قبول فرما لیندہ ہے سیابی آکے پوچھیا ہے سونیا اے دسو ماں باپ دا مقام کی ہے میرے نبی فرمایا اے چون تیرا بکل جنت لے دے اے چون تیرا بکل جہنم لے دے حضرات انہا ہستیاں دا بڑا مقام ہے تو سارا جنا نہیں میں بول دے رہنا ہے میں اشارہ کیتا اندرہ لے 15 منٹ ہو رہا سبحان اللہ فرما بندے باویا کھڑ میں یسی چلے یا تو پڑھ دا رہے تو سبحان اللہ فرما ماشاءاللہ کو ماشاءاللہ میں 5 تو 7 منٹ سے اپنی حاضری مکمل کرا ہوں کی کریے دل بھی تنی نہ توڑنا افضل بھائی دا میں عرض کر رہا انہا ہستیاں نال پیار کر انہا دی قدر کر انہا دی عزت کر انہا دی عزت کیتیاں سب کچھ بڑھنا ہے باقی مرنا ہے کسے نہیں صدا رہنا یہ عارضی زندگی ہے اے ویلا امام الانبیاء نبی پاک علیہ السلام تے بھی آیا ہے لیکن میں فرق کر کے چلے ہاں موت وچ فرق کے تیری میری موت ہو رہی اللہ دے ولیاں دی ہو رہے انبیاء دا پیغام ہو رہا ہے تیرے میرے کول فرشتہ آوے پوچھ کے نہیں ہوندہ کچھ دروازے یون جتھے اسرائیل جا کے پہلے اجازت مانگ دے حضور آواں تے اندر جاندہ نہیں تے واپس ٹر جاندہ ہے یہ سرکار دی بار گیا تسی ختم دا انتظام کرو تو میں گال مقام جاؤ سبحان اللہ فرماؤ ماشاءاللہ اچھی آنکھو درہ ایک دفعہ پھر کیا لاؤ کوئی گالی تو اڈے نال مومی بیٹھا آنکھو سبحان اللہ آنکھو ماشاءاللہ حضرات ایسی وقار امام الانبیاء نبی پاک علیہ السلام تے بھی بظاہر وقت آیا ہے لیکن فرق ہے تیرے میرے کول فرشتہ ہے پچھ کے نہیں ہوندہ لیکن سرکار دی پار گئے آکے اجازت مانگ دے حضور اجازت دی ہوتے آوا نہیں تے واپس چلا جاوا سرکار دی طبیعت ناساز سی اسرائیل آ گیا آکے آٹی صاحب دروازہ کھڑکایا ہے حضور دے کول سیدہ زہرہ حضور دی بیٹی بیٹھی ہے باپرال پیار کرتی سی پئی تیاں ہوئی پیار کر دیا نے ابے نال یقین کرو پترہ دا رنگ کچھ ہو رہے تیاں دا رنگ کچھ ہو رہے تی بیٹی پیار کر رہی ہے دروازہ کھڑکیا فرمایا کون بوئے تی ہون والے وہ کوئی اسرائیل بھی آندہ بی بی میں عرابی آیا کیویں آیا حضور دا پتہ لین واسطے آیا بیٹی سی نا رون لگ گئی ابا جی آرام کر رہے ہیں میں جگایا آرام بچ خلل پیدا ہو جائے گا آکھیا عرابی جا چلا جا کل آ جائیں ابا جی آرام کر حدیث دے الفاظ نے میں کٹ کے بکھاؤں
کل آ جائے ابا جی آرام کر لینا. یہ واپس ٹر گیا. اگلا دن آ کے دروازہ بجایا. سیدہ فرمایا کون؟ بی بی میں عرابی آیا. کیویں آیا؟ سرکار دا پتہ لگ. فرمایا ابا جی آرام کر لیں ٹر جا کل آ جائے. تیسرا دن جدوں آیا نا تے آکھیا کل آ جائی. اسرائیل پیچھے ہو کے آندا ہے مولا کی کرا حکم تیرا ہے گھر مصطفیٰ کی کرا. فرمایا تینوں نہیں پتہ تینوں کنے آکھیا ہے؟ تینوں حسنین کریمین دی ماں آکھیا ہے جڑی ایک ایک سجدے وچ راتاں گزار دیا کرتی ہے. رات گزر جاندی ہے ایک ایک سجدے وچ. ایک ایک سجدے چ رات لنگ جاندی ہے. چپ کر کے کھلو جا. حضرات حدیث دی الفاظ نے اسرائیل نے ہیبت ناک چیخ ماری ہے. بس چیخ ماری سرکار دی آنکھ کھل گئی. فرمایا بیٹا زہرا. جی بابا. فرمایا کون ہے جڑا آیا ہے؟ ابا حضور 15-20 منٹ. سبحان اللہ کو ماشاءاللہ. جی کیا لو 5 منٹ آئے 5 منٹ کٹون نو سوچنے آ سونا مدار چھڑے. سبحان اللہ فرماؤ ماشاءاللہ. عزیزہ نے سی وقار امام الانبیاء نبی پاک علیہ السلام نے فرمایا زہرا بیٹا کون آیا ہے؟ بابا کوئی عرابی آیا ہے تھوڑا پتہ لین. حضور نے جدو جملہ سنیا نا عرابی آیا ہے میرے نبی نے بیٹی دے لبا کے ہاتھ رکھا. فرمایا بیٹا کہ نہ بولی زہرا بابا ہے کون ہے؟ فرمایا بیٹا ہے کوئی عرابی نہیں. ابو جی پھر کون ہے؟ فرمایا اے اوے جڑا ماما کل جاندا ہے پتراں نو جدا کر دیندا ہے. پتراں کول جاندا ہے ماں باپ نو جدا کر دیندا ہے. اے ویراں دے کول جاندا ہے ویراں نو جدا کر دیندا ہے. آکھیا زہرا کوئی عرابی نہیں. اے ماں باپ نو اولاد کولوں جدا کردا ہے. اولاد نو ماں باپ کولوں جدا کردا ہے. تر گئے نے محبوب جنا دے کون روے ہن تھوڑا. تر گئے نے محبوب دلاں دے کون روے ہن تھوڑا. سب روگاں دا روگ محمد جس دا نام وچھوڑا. ہو کے ہاڑے ہجر دی اتھرو دے گیا یار سوغاتاں مڑ نہیں آیا. دل دا محرم بیت گیاں برساتا. مسلمانوں میں تے مجبورا نہیں تے گل ختم کر دینی سے لیکن 2-4-5 منٹ دی اندر بس انشاءاللہ اس درج گل مکا دیا. لیکن توجہ فرما امام الانبیاء نے فرمایا بیٹا زہرا اگے نہ بولی بابا ہے کون ہے؟ فرمایا اے عرابی ہے جڑا اج محمد نو فاطمہ کولوں جدا کر دے گا. سیدہ زہرا دی اکھاں وچ آنسو جاری ہو گئے. بابا تسی چلے جاؤ گے ابو جی میرے نال کون پیار کرے گا؟ بابا میرے سر تے ہاتھ کون رکھے گا؟ بابا نماز پڑھن جاندی ہو تے میرے گھر آ جاندی ہو مینوں زیارت کرا دیندی ہو. ابو جی میرا تے ویر بھی کوئی نہیں. بابا میرا تے بھرا بھی کوئی نہیں. کون میرا خیال رکھے گا؟ اگر آج میں پہلے آکھیا پتراں دا رنگ کچھ ہور بیٹیاں دا رنگ کچھ ہور. پتر جتنا فرما بردار ہوے صبح ہوندی ہے آندا ہے بابا میں کم تے چلے ہاں بالآخر رات ہو جاندی ہے واپس آ جاندا ہے. بابا میں آ گیا اپنے کمرے چ ٹر جاندا ہے. لیکن کدی سوچنا بیٹی صبح بھی باپ دی خدمت کردی ہے دوپہرے بھی باپ دی خدمت کردی ہے اپنے باپ نال پیار کردی ہے ہر ٹائم باپ دی خدمت کردی ہے. تیاں لئیے پردیس وے باب پتراں لئی جاگیراں. تیاں لئیے پردیس وے باب پتراں لئی جاگیراں. چپ رہنا منہ کچھ نہ کہنا اے تے تیاں دیاں تقدیراں. مسلمانوں امام الانبیاء نے فرمایا میری بیٹا زہرا نار میں تینوں جنتی عورتاں دا سردار بنا چھڈیا ہے. تا جدوں سیدہ زہرا نو چپ کروایا حضرت فاطمہ چپ کر گئی ہیں. امام الانبیاء نے فرمایا اسرائیل اندر آ جا. بس حضرت اسرائیل آ گئے. سرکار نبی پاک علیہ السلام مدینے دے تاجدار سرور کائنات دی بارگاہ دی اندر جدوں سرکار دی بارگاہ اسرائیل آیا میرے نبی پاک علیہ السلام نے فرمایا اسرائیل ذرا ٹھہر جا میں نے رب نال گل کر لین دے. اسرائیل اندر آ گیا حضور دے کول. فرمایا ذرا رک جا رب نال گل کر لین دے. اللہ فرمایا
مولا حکم ہوئے فرمایا جلدی جا حبیب دی بارگاہ چ پہنچ جا یار نے سدیا پوچھ گیا سونا کی آندا جب جبریل آئے میرے آقا علیہ السلام نے فرمایا جبرائیل میرے مالک نے جا کے کہا یا اللہ میرا دے بظاہر وقت آ گیا لیکن میری گناہگار امت دا کی بنے گا مولا انہاں دا کی بنے گا توجہ جملہ سننا مولا انہاں دا کی بنے گا جبریل گیا جا کے رب دی بارگاہ چ عرض کیتی ہے جبریل امین آکھیا مولا تیرے حبیب نے آکھیا میری امت دا کی بنے گا فرمایا جبریل میرے یار نو جا کے کہہ دے سونیا تہاڈا امتی موت تو 3 سال قبل توبہ کرے اسی دی توبہ قبول کر لواں گے جبریل آئے نے آ کے دسیا میرے آقا فرمایا جا واپس چلا جا میرے مالک نو کہہ مولا میرے امتی نو نہیں پتہ موت وچ 3 سال رہ گیا حضرات 3 سال تو 1 سال آیا ہے 1 سال تو 6 مہینے آئے 6 مہینے تو 1 مہینہ آیا 1 مہینے تو ہفتے آئے ہفتے تو کھڑیاں گھنٹے آئے اللہ فرمایا جبرائیل جی مولا فرمایا جا ساڈے یار نو جا کے کہہ دے ساڈا یار ہے ساڈا حبیب ہے ساڈا محبوب ہے تہاڈا امتی موت تو 1 سیکنڈ پہلے توبہ کر لے اسی دی توبہ نو قبول فرما لواں گے قبول 1 سیکنڈ پہلے توبہ کرے اسی دی توبہ نو قبول کریں گے بس تقریر موت گئی پیغام ہے حضرات اس تو پہلے اسرائیل آ جائے توبہ کر لو تے پکے دل نال توبہ کر لو نماز پڑھیا کر قرآن پڑھیا کر مدینے والے نبی دی ذات تے درود و سلام پڑھیا کر تاکہ تیرے دنیا تو آن دا مقصد بھی پورا ہو جائے دنیا تو جان دا مقصد بھی پورا ہو جائے اج کسے چودھری نال گل ہو جائے MNA نال گل ہو جائے بندہ سویرے زمانے نو دستا پھردا راتی فلانے نال گل ہوئی ہے لیکن سوچنا اگر کوئی چاہے میں رب نال گلاں کراں کتنا اونچا مقام ہے میرے نبی فرمایا جڑا چاہندا ہے میں رب نال گلاں کراں فرمایا او قرآن پڑھیا کرے فرمایا جڑا قرآن پڑھدا ہے او انج سمجھ لے میں رب نال گلاں پیا کرنا وا بس حضرات تینوں پیغام ہو گیا نماز پڑھیا کر قرآن پڑھیا کر مدینے والے نبی دی ذات تے درود و سلام پڑھیا کر اس نبی دی ذات تے درود پڑھیا کر جنہیں ہر وقت آکھیا ہے مولا میری امت نو بخش دے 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 ہاں ہاں جتھے سارے چھڑ کے آ جاندے او جتھے نہ ویر جاندے نہ پرا جاندے نہ بہن جاندی ہے نہ باپ جاندے نہ ماں نال جاندی ہے نہ کوئی سجن نال جاندے نہ کوئی یار نال جاندے کوئی نہیں ہو جاندا سارے چھڑ کے آ جاندے او جڑے دید نو ترسدے ہوندے سن او بھی آندے نے یار چھتی کر لو ٹائم لنگدا جا رہا ہے یار کدوں جنازہ ہونا ہے اوے کدوں غسل دینا جے کدوں کفن پہنانا ہے جلدی کر لو جنازہ کر لو میں اپنے کم جانا ہے دوروں آئے رشتہ دار آندے یار چھتی نال کول خانی بھی کر لو اساں واپس جانا ہے جڑے کل تک ترسدیا کرتے سن اج تیرا ساہ نکلے ہے کوئی پوچھن والا کوئی نہیں ہے کوئی خیال رکھن والا کوئی نہیں ہے لیکن سن لے جس نبی دا کلمہ پڑھیا جتھے سارے چھڑ کے آ جاندے اوتھے بھی کوئی ذات کم ہوندی ہے تے مدینے والے نبی دی ذات کم ہوندی ہے مدینے والے آقا کم ہوندے اساں سنیا پیا دے دیس اندر مشکلاں ڈاڈیاں باریاں نے اساں سنیا پیا دے دیس اندر مشکلاں ڈاڈیاں باریاں نے ایک کوٹھڑی ملے گی رہن بدلے جدے بوئے تے نہ کوئی باریاں نے تو جد باغ اندر خزانے وال کھولے پنچھی اڑ گئے مار اڑاریاں نے جھیڑے کھینگے سی مرانگے نال پیرے آج اونا وی باریاں ماریاں نے جھیڑے ترس دے سی دید نو دنے راتی آج اونا وی بازیاں ہاریاں نے
تقریر دا آخری جملہ تے میں چھڑنا لیکن ہر بندہ بولے جڑا حالے تک نہیں بولے سبحان اللہ سنا ہے میں آنا سونیا جڑا ہون بولے بس مرن دا ویڑا ہوئے آمینہ دے لال دا دیدار ہو جائے پہلے جملہ سن لے جڑے درس دے سی دید نو دنے راتی اج اونا دی پاریاں ماریاں نے محمد بوٹیا جھوٹائی جگ سارا سچیاں پاک نبی دیا یاریاں نے اللہ تعالیٰ میرے محترم بھائی اشرف صاحب بھائی ارشد صاحب بھائی افضل صاحب بھائی امجد صاحب دے والد گرامی دی اللہ بخشش فرمائے اللہ مغفرت فرمائے توانو مینو والدین دی عزت قدر کرنے توفیق عطا فرمائے 5 وقت نماز پڑھنی توفیق عطا فرمائے قرآن دی تلاوت کرنی توفیق عطا فرمائے اپنے پتران و حافظ قرآن بناؤ عالم دین بناؤ مرن تو بعد کوئی تھی ہوئے جڑا ہاتھ چوک کیا کہ یا اللہ میرے والدین دی بخشش فرمائے ٹھیک ہے نا آج جنازہ پڑھون جائیدہ حضرت صاحب موجود نے میرے تے بزرگ نے مولانا محمد اکبر صاحب اللہ انہاں سلامت رکھے اس بات دی گواہی بھی دین گے جدو جانے ہیں نا جنازہ پڑھون تے آنے ہیں کہ طریقہ سماعت فرما لو دکھ ہوندا ہے اگے مسلمان کھلوتے ہیں ہر دفعہ آکھنا پیندا ہے طریقہ سماعت فرما لو تے پڑھنا جے تو مسلمان ہے تیرا حق بندا ہے تینو ثنا بھی ہوندی ہوئے تینو درود بھی ہوندا ہوئے تین جنازے دی دعا بھی ہوندی ہوئے دنیا دے سارے کام ہوندے نا ایک نہیں ہوندا تے جنازہ یاد نہیں ہوندا صرف وجہ کی ہے یہ تیری میری کمی ہے کوتاہی ہے اسی یاد نہیں کیتا کدی مولوی صاحب نے آ کے آکھیا قاری صاحب جنازہ تے یاد کراؤ سامنے کوئی گل ہے مولوی کی آکھے گا کوئی مولوی آکھنا کی ایک کو گل بندے نو لے کے بیٹھ جاندی فلانا کی آکھے گا بھائی تو مر جانا ہے انہیں پھر بھی وہ کچھ آکھنا وہ بندہ ٹر جاتا ہے جنہیں آکھنا ہے انہیں پھر بھی آکھنا ہے میرا پیغام ہے نماز جنازہ یاد کرو آج میت دے نال تو اگر توکھا کرے گا آئے ہائے ہائے کل تیرے نال توکھا نہ ہو جائے ٹھیک ہے نا جدوں آج جو میت پئی ہے تو کھلوتا ہے پڑھن واسطے تے ادھر توکھا کر کے آئیں گا کل اپنا بھی انتظام کر کے جائیں تیرے نال بھی یہ کام ہو سکتا ہے تو میرے بھائی اپنی اولاد نو حافظ قرآن بناؤ عالم دین بناؤ اساں ویکھیا آکے آندے استاد جی جنازہ کیویں پڑھنا ہے وہ تو دکھ ہوندا ہے باپ دی میت پئی ہے پتر نو جنازہ نہیں پڑھنا ہوندا کیا زندگی ہے باپ دی یا پتر دی جن جنازہ نہیں پڑھنا ہوندا اس تو قبل کے ویلا ہے انہاں نو حافظ قرآن بناؤ دینی تبلیغ کرو انہاں نو عالم دین بناؤ حافظ قرآن بناؤ حضور دی شریعت سکھاؤ تاکہ پیچھو دعا کرن میں نبی فرمائے جدو صالح اولاد دعا کر دیئے اللہ مرن والے دی بھی بخشے فرما دیتا ہے اللہ اولاد دی بھی بخشے فرما جمعے والے دن فرمائے جڑا ماں پیو دیاں قبروں تے جا کے دعا کرتا ہے فرمایا اللہ انہاں دی بھی بخشش کر دیتا ہے اللہ دی بھی بخشش کر دیتا ہے اللہ تعالیٰ عمل دی توفیق عطا فرمائے اللہ تعالیٰ جو میں اچھے الفاظ آکھیں میرے واسطے میرے بزرگاں واسطے اللہ ذریعہ نجات بنائے اور جو کمی بیشی ہو گئی رب رسول مجھ فقیر نو معاف فرمائے وما علیہ الا اللہ